ابھی مزہ آئے۔ السلام علیکم، کی حال اے؟ ٹھیک او؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا جی سجنو تے مترو تے بیلیو، اسی اینے دن ولاگ نہیں بنا سکے، اوہدی وجہ ایہہ وے تے سانوں بخار بڑا ہویا سی، نال بخار ہویا سی، نال زکام بڑا سی، کھانسی بڑی سی، نال سر تے درد سی، سرے درد بڑی ہو رہی سی۔ اوہدی وجہ توں اسی ولاگ نہیں اینی دیر بنا سکے تے معذرت چاہنے آں، ٹھیک اے۔ تے دوجی گل ایہہ وے، دوائی شوائی لئی سی تے نال ڈرپاں ڈرُپاں وی لوائیاں نیں اک دو، لیکن اوہدے نال آرام نہیں آیا۔ ٹھیک اے۔ تے اج وی صبح آئے آں ایتھے دفتر، ویکھو نا، اجے وی اپنے ڈیرے تے بیٹھے آں۔ تے صبح ایتھے اپنے ڈیرے تے آئے آں تے طبیعت ساتھ نہیں دتا، فیر گھر ٹر گئے آں۔ ٹھیک اے، گھر گئے آں، جا کے دوائی شوائی آندی اے۔ صبح وی اج جا کے دوائی آندی اے، دوائی لیا کے تے کھادی کھودی، فیر آرام کیتا تے ہن کوئی سکون اے انشاءاللہ۔ ہن اللہ دا شکر اے، بڑا سکون اے، ہن بڑا سر درد وی نہیں اے، لیکن دماغ انج بھارا ہویا پیا، بالکل بھارا ہویا پیا۔ پتہ نہیں کی کسے شے اتے کوئی رکھی اے دماغ تے، ایہہ حساب ہویا پیا۔ ٹھیک اے، تے اوہی ویڈیو لاواں گے تہاڈے نال۔ کیہڑے ڈرپ ڈرُپ اسی لوائی سی، کیہدی وجہ توں اینی دیر ویڈیو نہیں بنا سکے، اوہ وی تہانوں دکھاواں گے۔ اوہدی میں تھوڑی جیہی بس میں نا تھوڑا کلپ بنایا سی ویڈیو، اوہدے وی نا تھوڑی جیہی ڈرپ دا، اوہ وی وچ لا کے تہانوں دکھاواں گے، ٹھیک اے۔ تے ہور دوجی گل ایہہ وے، میرے خالو سی، اوہ ایہہ 2-3 دن ہو گئے نیں، اوہ وی فوت ہوئے نیں۔ اللہ تعالیٰ اوہناں نوں جنت نصیب کرے۔ ٹھیک اے، تے ماموں وی لگدے سی، خالو وی سی، کیونکہ ڈبل ڈبل رشتے سی۔ ٹھیک اے، میری جیہڑی خالہ سی نا، اوہدا سی اوہ بندہ سی۔ ٹھیک اے، تے اوہ وی فوت ہوئے نیں۔ انشاءاللہ تہاڈی پکچر وکھاواں گے۔ اللہ سوہنا اوہناں نوں جنت نصیب کرے اور جنت وچ اعلیٰ گھر دیوے۔ تسی وی دعا کرنی اے۔ تے گھر دے اوتھے گئے سارے 2 دن پہلے، تہانوں پتہ 2-3 دن ہو گئے نیں، بخار نے اینا ہی بھیڑا حال کیتا سی، اینا ہی بھیڑا حال کیتا سی نا، تے ہلیا ہی نہیں گیا، ستے ہی رہے آں دوائی شوائی لے کے۔ تے اج وی گھر دے گئے نیں، اوتھے گئے نیں، ختم سی خالو دا، اوتھے گئے نیں اج وی سارے۔ تے ایتھے بیٹھے آں کلے، ٹھیک اے۔ تے دوائی شوائی اج وی لئی اے، جانا سی اوتھے انشاءاللہ۔ تے فیر اوہ اج صبح موڈ بنیا جان دا، لیکن اوہ بخار نے فیر نہیں ہمت دتی اوتھے جان دی، فیر پے گئے آں۔ ایہہ ویکھو نا، ایہہ بخار دے کارن میرا ویکھو بل وی سارا نا پکا پیا۔ ایہہ ویکھو۔ تے اللہ سوہنا اگے دعا اے تے اللہ سوہنا ساریاں نوں تندرستی دے۔ جیہڑے ہسپتالاں چ بیمار نیں، گھراں چ بیمار نیں، اوہناں نوں شفا دے، ٹھیک اے۔ تے جیہڑی اے نا محتاجی اے نا، محتاجی بڑی مشکل جے۔ اللہ پاک کسے نوں کسے دا محتاج نہ کرے۔ ٹھیک اے، بس اوہ اپنے خزانیاں چوں دے ساریاں نوں، ٹھیک اے۔ تے نالے ایہہ جیہڑی بیماری اے نا، بیماری دے وچ بندہ محتاج ہو جاندا، لیکن رب دے اگے ایہہ ہی دعا کرنی چاہیدی اے تے اللہ سوہنا کسے نوں کسے دے محتاج نہ کرے۔ ٹھیک اے، تے ساڈے چینل نوں سبسکرائب وی کریا کرو، لائک we کریا کرو تے شیئر وی کر دیا کرو۔ ٹھیک اے، تے پاکستان زندہ باد۔